اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمینن کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جداں اپنی ریش مبارک داڑھی دے وچ کنگھا کرنا تو مولا اس ترتیب نل کریندے ہیں 40 مرتبہ رسول اللہ تلوں اتاں تے کنگھا کرنا داڑھی دے وچ، اور 7 مرتبہ اتو تلاں دے کنگھا کرنا اپنی داڑھی دے وچ، اور فرماویں نائے کنگھا کریندے ہوئے کہ اس انداز دے وچ اگر کوئی کنگھا اپنی ریش مبارک کرے سی تو اللہ اندی روزی کو وسیع کر دے سی اور اندہ بغلم دفع ہوئے سی۔ والحمدللہ رب العالمین۔